ہن بلا تاخیر میں خطاب سے دعوت دینا جناب حضرت مولانا عدیل احمد گرجاکی حفظہ اللہ تعالیٰ نو انہاں دی آمد تو پہلے تسی سارے اپنی بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر، شان صحابہ، شان قرآن، جناب عدیل احمد گرجاکی حفظہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفى۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اے ایمان والو اپنے آپ نو مسلمان تے مومن کہلوانے والو، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، نہ آگے بڑھنا اللہ تو اور اس دے رسول تو۔ واتقوا اللہ، اور اللہ کو ڈر جاؤ، ان اللہ سمیع علیم۔ بے شک اللہ بہت سنن والا بہت جانن والا ہے۔
سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو، آج دا عظیم الشان پروگرام جو حدیث دی ایک بڑی ہی معتبر کتاب جامع ترمذی دی تکمیل دے موقع تے انعقاد پذیر ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ اپنے پیغمبر علیہ السلام دی احادیث پڑھنے والے اور پڑھان والے اور اس مشن دے اندر معاونت کرنے والے سارے احباب دیاں محنتاں اپنی بارگاہ قبول و منظور فرما لے، اور جنہ بچیاں نے ترمذی شریف پڑھی ہے اللہ انہاں نو اس تو اگلیاں کتاباں بھی پڑھ کے بخاری اور مسلم تک پڑھ کے مکمل صحاح ستہ پڑھن دی توفیق عطا فرمائے، اور اللہ عالم بھی بنائے تے عمل کرنے والا بنائے۔ حضرات، میرے تو قبل تسی عالی شان خطابات سماعت فرما چکے ہو، میرے تو بعد بھی تسی بہترین خطاب حضرت مولانا پروفیسر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ کا سماعت کرو گے۔ میں نو جو عنوان آج دے اس پروگرام میں دیتا گیا ہے، اس عنوان دے تحت میں چند معروضات اور گزارشات تساں احباب دے گوش و گزار کرنا چاہنا۔ اللہ مینو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سن سنا کے سن سارے انو عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام نے انسانہ دی ہدایت اور رہنمائی واسطے آسمان تو اپنی کتاباں اتاریاں، اور اپنے پیغمبر دنیا دے اندر مبعوث فرمائے۔ سب تو آخری امت ایک امت ہے جیڑی اس وقت گزر رہی ہے، اور سب تو آخری پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس امت تو بعد کوئی دوسری امت نہیں آنی، اور آپ علیہ السلام تو بعد قیامت تک کوئی نبی نہیں آنا۔ آپ آخری نبی نے، آخری رسول نے، آپ علیہ السلام دے اوپر اترن والی کتاب قرآن یہ آخری کتاب ہے اللہ دی، اور یہ امت آخری امت ہے۔ اس امت تو بعد کوئی امت نہیں آنی، اس قرآن تو بعد کوئی کتاب نہیں آنی، اور آمینہ دے لال تو بعد کوئی نبی نہیں آنا۔ ہون آنی ہے تے قیامت آنی ہے۔ قیامت تو پہلے نہ کوئی نبوت آنی ہے، نہ کوئی شریعت آنی ہے، نہ کوئی کتاب آنی ہے، نہ کوئی امت آنی ہے۔ چونکہ آپ علیہ السلام آخری نبی نے، اس واسطے میرے پیغمبر دی نبوت نو قیامت تک واسطے رب نے جاری فرمایا ہے، اور اس کتاب قرآن نو قیامت تک واسطے اللہ نے رشد و ہدایت کا ذریعہ بنا دیتا ہے۔ اور اللہ نے ہدایت دے جڑے دو ذرائع سانو دیتے نے، ایک قرآن دیتا ہے اور دوسرا آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب نے سانو عطا فرمائے نے، اور حکم دیتا ہے اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونہ اولیاء۔ لوگوں، جو تواڈے رب دی طرفوں نازل کر دیتا گیا ہے او دی ہی اتباع کرنا،
اس تو علاوہ اور کسی دے پیچھے نہ چلنا. اور رب نے قرآن اتاریا ہے، قرآن دی اتباع دا حکم دیتا ہے. رب نے اپنے پیغمبر علیہ السلام نو بھیج کے آپ دے اوپر احادیث نازل فرمائیاں. ان احادیث دی اتباع دا رب نے سانو حکم دیتا ہے اور اے اعلان فرما دیتا ہے کہ کامیاب اور کامران وہی انسان ہے جیڑا قرآن دی اتباع اور اطاعت کرتا ہے اور آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع تے اطاعت کرتا ہے. وہی بندہ کامیاب ہے. اور جیڑا قرآن دی اتباع نہ کرے، آمنہ دے لال علیہ السلام دی اطاعت اور اتباع نہ کرے، وہ کامیاب نہیں ہو سکتا. او دے نالوں بڑا ناکام انسان کوئی نہیں، او دے نالوں بڑا بدبخت بد نصیب انسان کوئی نہیں ہے. آؤ ذرا قرآن دیاں چند آیات اس حوالے نال سماعت فرما لو. میرے رب نے قرآن دے اندر اس بات دا اعلان فرما دیتا ہے کامیاب کون نے، فلاح پان والے کون نے. اللہ دا قرآن ہے، 18واں پارہ ہے، سورہ نور ہے. مولا فرماتے ہیں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ. یہ دو آیتاں سورہ نور دیاں 18ویں پارے دیاں میں تواڈے سامنے تلاوت کیتیاں نے. انہاں دا مفہوم سمجھ لو، ترجمہ سماعت فرما لو. اللہ فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم. فرمایا جدو ایمان والیاں نو کیا جاندا ہے آؤ اللہ اور اللہ دے رسول دی طرف آ جاؤ، رب دے قرآن وال آ جاؤ تے نبی علیہ السلام دی حدیث وال آ جاؤ. کھادے واسطے آ جاؤ لیحکم بینہم، تاکہ جڑے تواڈے اختلافات نے، جڑے تواڈے اندر آپس دے اندر تنازعات نے، جڑے تواڈے آپس دے اندر جھگڑے تے لڑائیاں نے، جڑے اختلاف نے، انہاں دا فیصلہ اللہ کرو کروا لو اور اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو کروا لو. رب دے قرآن تو کروا لو، اللہ دے نبی دے فرمان تو کروا لو. تے مومن کو جواب کی دیندے نے، مومنہ دا قول اگو کی ہوندے جدو انہاں نو اللہ دے قرآن ول بلایا جاندے، رسول اللہ علیہ السلام دے فرمان ول بلایا جاندے. تے مومن کی آندے نے، مومن آندے نے سمعنا واطعنا، سمعنا واطعنا. یہ تسی بھی مومن ہو تے آکھو ہاں سمعنا واطعنا. اساں اللہ دی گل سن بھی لئیے، اساں اللہ دی گل من بھی لئیے، اساں رسول اللہ دا فرمان سن بھی لئے، اساں اللہ دے نبی دی بات دے اتے عمل بھی کیتا ہے، اسی آپ دی بات دی اطاعت بھی کرنے ہیں. فرمایا مومن یہی آندے نے اساں کتاب و سنت دی گل سن بھی لئیے، اساں کتاب و سنت دی گل دی اطاعت بھی کی دیئے، اساں انہوں من بھی لئے. تے اللہ فرماندے نے اے جیڑے کتاب و سنت دی گل اتے آمین کہیں دے نے، قرآن و سنت دی بات من لیں دے نے، میری اور میرے نبی دی اطاعت دا اعلان کر دیں دے نے. فرمایا پھر میں انہوں تمغہ دینا، اللہ کی تمغہ دینا؟ فرمایا میں اعلان کر دیتا ہے اولئک هم المفلحون. یہی لوگ فلاح پان والے ہیں، یہی لوگ کامیابی پان والے ہیں. اور ایک تو اگلی آیت بھی
سماعت فرما لو. اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقْهِ. جڑے اللہ دی اطاعت کردے نے تے جڑے رسول اللہ دی اطاعت کردے نے, اللہ دی اطاعت کردے نے تے اللہ دے نبی علیہ السلام دی اطاعت کردے نے. وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقْهِ. اللہ کولوں ڈردے نے اور جنہ کماں تو رب نے بچن دا حکم دیتا او دے تو بچدے نے. اللہ انہاں لوکاں نوں کی انعام دینا ہے جیڑا تیری اطاعت کردے نے, تیرے پیغمبر دی اطاعت کردے نے. فرمایا میں اعلان کر دیتا ہے فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ. یہی لوگ فائزون ہیں, یہی لوگ مفلحون ہیں, یہی لوگ کامیابی پان والے ہیں, یہی لوگ کامرانی پان والے ہیں, یہی لوگ نجات پان والے ہیں, یہی لوگ میری جنت کے اندر داخل ہونے والے ہیں, یہی لوگ جہنم کو بچن والے ہیں. اب میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ان آیتاں دی ہی تفسیر فرمائی ہے نا, اور آپ نے ارشاد فرما دیتا ہے. آپ فرماندے نے کل امتی یدخلون الجنہ. اور دنیا جہان دے لوگوں میری ساری امت جنت دے اندر داخل ہوئے گی الا من ابا. پر جن نے آپ جنت وچ جان تو انکار کر دیتا انہیں جنت دے اندر نہیں جانا. صحابہ نے سوال کر دیتا سونیا من ابا یا رسول اللہ, کیڑا بد نصیب ایسا ہوئے گا, کیڑا بدبخت ایسا ہوئے گا جیڑا جنت دے اندر جان تو انکار کر دے وے, جیڑا کہے میں جنت دے اندر نہیں جانا. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرما دیتا وضاحتاں کر دتیاں نے نا, ان آیتاں دیاں تفسیراں میرے پیغمبر نے کر دتیاں نے. آپ فرماندے نے من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا. اور جن نے میری اطاعت کی تھی وہ تے جنت دے اندر داخل ہوئے گا, تے جن نے میری نافرمانی کی تھی انہیں جنت میں جان تو انکار کر دیتا. میرے پیغمبر علیہ السلام نے دس دیتا ہے جنت دے اندر وہی جائے گا جیڑا میری اتباع کرے گا, میری اطاعت کرے گا. وہ جیڑا میری اتباع نہیں کرے گا, اطاعت نہیں کرے گا, وہ بندہ جنت دے اندر داخل نہیں ہوئے گا. قرآن دا ایک اور مقام سماعت فرما لو. رب نے اعلان فرما دیتا ہے, مولا فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ, جیڑا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مخالفت کرتا ہے من بعد ما تبین لہ الہدا, ہدایت واضح ہو جان تو بعد بھی, ہدایت دی گل سامنے آ جان تو بعد بھی, کتاب و سنت دا مسئلہ سامنے آ جان تو بعد بھی, دلائل سامنے آ جان تو بعد بھی, جیڑا میرے نبی دی سنت دی مخالفت کرتا ہے, میرے پیغمبر دی مخالفت کرتا ہے, وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ, تے مومنہ دی راہ چھڑ کے, صحابہ دا طریقہ چھڑ کے, سلف صالحین دا رستہ چھڑ کے غیران دے رستے تے چل پیندا ہے. فرمایا نُوَلِّهِ مَا تَوَلَّى, اسی اودیاں رسیاں ٹھلیاں کر دینے ہاں, جتھے جانا جا چلا جا, آخر کار وَنُصْلِهِ جَهَنَّمَ وَنُصْلِهِ جَهَنَّمَ. اسی ایسے بد نصیب نو جیڑا میرے نبی دی مخالفت کرنے والا ہے, ایسے بد نصیب نو جیڑا میرے پیغمبر دی حدیث دے خلاف چلن والا ہے, ایسے بد نصیب نو جیڑا میرے پیغمبر دی شریعت دی مخالفت کرنے والا ہے. فرمایا نُصْلِهِ جَهَنَّمَ, اسی انو جہنم دے اندر داخل کر دیواں گے. وَسَاءَتْ مَصِيرًا. پتہ لگا قرآن بھی دس رہے ہے, میرے پیغمبر علیہ السلام دا فرمان بھی دس رہے ہے, کامیاب ہونے, کامران ہونے, نجات پان والے ہونے, فوز و فلاح پان والے ہونے, جنت میں جان والے ہونے, جہنم
نے جڑے ساری زندگی عرش والے رب دے قرآن دے مطابق زندگی بسر کرتے رہے اور آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث کے مطابق زندگی بسر کرتے رہے، وہی کامیاب لوگ ہوں گے، وہی کامران ہوں گے، وہی نجات پان والے ہوں گے، وہی فوز و فلاح پان والے ہوں گے۔ اور جن نے میرے پیغمبر دی مخالفت کی تھی، جن نے میرے نبی دی حدیث دی مخالفت کی تھی، جن نے میرے نبی دی شریعت دی مخالفت کی تھی، وہ انسان جہنم دا ایندھن بن جائے گا، اللہ دی بھی ناراضگی لوے گا، جہنم میں داخل ہو جائے گا۔ اللہ توانو تے منو سارے نو اپنے پیغمبر دی صحیح معنی اچھی اطاعت تے اتباع کرن دی توفیق عطا فرما دے۔ رب اللہ سانو اللہ سانو جہنم تو محفوظ فرما لے، رب سانو نبی پاک دی مخالفت تو محفوظ فرما لے۔ حضرات تے قرآن دیاں چند آیتاں سنیا جے نا کہ جیڑے میرے نبی دی مخالفت کرنے والے نے وہ مومن نہیں ہو سکتے۔ جیڑی آیت میں شروع خطبے دی اندر تواڈے سامنے پڑھی ہے، یہ بھی ذرا سماعت فرما لو۔ یہ دی اندر میرے رب نے کی اعلان فرما دیتا ہے، یہ سورہ الحجرات ہے اور وہ دی پہلی آیت ہے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اللہ نے اس آیت خطاب ایمان والیاں نو کیتا ہے، مینوں تانوں ساریاں نو جی اسی ایمان والے ہاں، اے خطاب سانو رب نے کیتا ہے۔ کی آکھے ہے؟ فرمایا اے ایمان والےو اپنے آپ نو مومن تے مسلمان کہلوانے والو، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ تے اللہ دے رسول تو اگے بدن دی کوشش نہ کرنا، اللہ تے اللہ دے رسول تو اپنا قدم اگے بڑھان دی کوشش نہ کرنا، اللہ تے اللہ دے رسول تو اپنے عمل نو اگے بڑھان دی کوشش نہ کرنا، اللہ دے حکم نو مانتیاں رہنا تے میرے پیغمبر دی اتباع کردیاں رہنا، میرے نبی دے پیچھے پیچھے چل دیاں رہنا اور میرے نبی تو اگے بدن دی کوشش نہ کرنا۔ حضرات میرے تے تواڈے پیغمبر علیہ السلام دے گھر دے اندر اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا موجود نے تے میرے نبی گھر وچ موجود نہیں تے تین صحابی آ جاندے نے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر تے اما جان دے کولوں سوال کردے نے اللہ دے نبی دے معمولات سانو دسو، اللہ دے نبی زندگی کس طرح بسر کردے نے تے اما جان نے دسیا کہ میرے پیغمبر روزے رکھ دے بھی نے، میرے پیغمبر راتی قیام بھی کرتے نے، نفلی روزے بھی رکھ دے نے، میرے نبی روزے چھڈ بھی دیندے نے، میرے پیغمبر صدقہ و خیرات بھی کرتے نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام رات نو تہجد بھی پڑھتے نے۔ یہ سارا معمول دسیا نا جدوں ہن یہ تینوں ہی صحابی میرے نبی دے گھر دے دروازے دے کول بیٹھ جاندے نے تے آپس وچ گلاں کردے نے تے اما جی عائشہ سن رہیاں نے۔ ہن انہاں دیاں گلاں ذرا دھیان نال سنیا جے۔ ایک کہندا ہے کہ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے معصوم عن الخطا نے، انہاں دے تے رب نے اگلے پچھلے سارے ہی معاف فرما چھڑے نے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام روزے رکھ دے بھی نے تے چھڑ دے بھی نے تے اسی تے گناہگار ہاں، اساں تے میں تے اج تو بعد روزہ چھڈنا ہی کوئی نہیں، میں روز ہی روزہ رکھاں کراں گا، 12 مہینے ہی روزہ میں رکھاں کراں گا، سارا سال ہی میں روزہ رکھاں کراں گا، میں وچ ناغا پانا ہی کوئی نہیں، میں روزہ چھڈنا ہی کوئی نہیں۔ دوسرا بول دے آندا میں تے ساری رات قیام کرنا ہے، میں ہن سونا ہی نہیں کرنا، میں ہن آرام نہیں کریا کرنا، میں ساری رات مصلے تے کھڑیا رہیا کرنا ہے، میں ہن تہجد ہی پڑھ دیا رہنا ہے، نوافل ہی پڑھ دیا رہنا ہے، میں سونا ہی نہیں۔ تے تیسرا کہن لگا میں تے
شادی ہوئی نہیں کرنی، میں تے نکاح ہی نہیں کرنا۔ نکاح کر کے بندہ بیوی بچیاں دے اندر پھس جاندا ہے، نہ نماز صحیح طریقے نال پڑھی جاندی ہے، نہ عبادت ہو سکتی ہے، نہ بندہ جناب دین دا کام زیادہ صحیح طریقے نال کر سکتا ہے، بال بچے دے اندر بندہ رہ کے پھس جاندا ہے۔ اس واسطے میں نکاح ہی نہیں کرنا، ساری عمر میں شادی تو بغیر ہی گزار دینی ہے، جہاد کرتا رہاں گا، نمازاں پڑھتا رہاں گا، نوافل پڑھتا رہاں گا، اللہ دے دین دیاں خدمتاں کرتا رہاں گا۔ ہن میں تواڈے کولوں نشہرے فرقہ والیو تے سجیوں کبھی آن والیو ایک سوال کرنا چاہنا، تو توجہ نال میرا سوال سن کے جواب دینا جے۔ اج جڑے تین ہی کم صحابہ نے آکھے نے، ایک نے آکھیا میں نماز ہی پڑھدیاں رہنا، نفل ہی پڑھدیاں رہنا، میں سونا ہی نہیں، دوجے نے آکھیا میں روزے رکھدیاں ہی رہنا، میں چھڈنا ہی نہیں، تیسرے نے آکھیا میں شادی ہی نہیں کرنی، میں اللہ دی عبادت کی مصروف رہنا۔ اے جیڑا ارادہ انہاں کیتا سی گناہ دا کیتا سی کہ نیکی دا کیتا سی؟ سارے بولو، گج کے بولو ہاں سارے، کادا ارادہ کیتا سی؟ نیکی دا ارادہ کیتا، اور نیت انہاں دی بڑی اچھی سی کہ اسی اللہ دی عبادت کرنی ہے، اساں رب نو راضی کرنا ہے۔ اے فیصلہ کر کے نا تین ہی اٹھ کے ٹر گئے تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا ہم اللہ دے پیغمبر جدو کر تشریف لے آئے تے اما جان نے سارا واقعہ اللہ دے نبی نو سنایا، انج انج فلاں فلاں صحابی آئے سن، اے گل ایتھے کر کے گئے نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام فوراً مسجد تشریف لے گئے، میرے نبی منبر تے چڑھ کے خطبہ ارشاد فرماندے نے تے آپ فرماندے نے، او لوگو سن لو، انی اتقاکم و اخشاکم للہ، میں تواڈے سارے نالوں اللہ کولوں زیادہ ڈرن والا ہاں، میرے دل دے اندر تواڈے سارے دی نسبت تقوی زیادہ ہے، میں رب کولوں زیادہ ڈرن والا، میں رب کولوں زیادہ خشیت رکھن والا ہاں، پر اس دے باوجود بھی میں روزے رکھنا بھی ہاں، میں روزے چھڈنا بھی ہاں، میں راتی قیام کرنا بھی ہاں تے میں راتی سونا بھی ہاں، میں شادی ایک نہیں میں تے متعدد نکاح کیتے نے۔ اور تے میرے پیغمبر نے تین ہی گلاں بیان کر کے پھر فرمایا فمن راغب عن سنتی فلیس منی، اور اگر نماز رات نو پڑھنا میری سنت ہے تے سونا بھی میری سنت ہے، اگر نفلی روزہ رکھنا میری سنت ہے تے چھڈنا بھی میری سنت ہے، نکاح کرنا بھی میری سنت ہے، جیڑا میری سنت کو اعراض کرے گا فلیس منی، اودا میں محمد نال کوئی تعلق نہیں ہے۔ پتہ لگا کہ اگر میرے پیغمبر تو صحابی ہو کے اللہ کے نبی تو قدم آگے بڑھان دی کوشش کرے تے میرے پیغمبر اعلان فرماندے نے فلیس منی، اور میرے نال او دا تعلق کوئی نہیں جے، اور میرے جناب وچوں نہیں جے، فلیس منی، او دا میرے نال کوئی تعلق نہیں جے کہ جڑا میرے تو اگے ودھن دی کوشش کردا ہے۔ میں نفلی روزے رکھنا بھی ہاں تے میں چھڈ بھی دینا وا، اے آندا میں چھڈنا ہی نہیں، میں راتی سونا بھی ہاں تے قیام بھی کرنا وا، اے آندا میں قیام ہی کردیا رہنا سونا ہی نہیں، میں نکاح کیتے نے، اے آندا میں نکاح کرنا ہی نہیں۔ فرمایا جڑا میرے تو اگے ودھن دی کوشش کرے گا ولیس منی، او دا میرے نال کوئی تعلق نہیں دے۔ حضرات میں دسنا کی چاہنا، ایک کہ میرے نبی دی نافرمانی کرنا، اللہ دے نبی دی سنت دی مخالفت کرنا، اے بھی حرام ہے، اے بھی ممنوع ہے، اے بھی اللہ رب العالمین دی ناراضگی دا سبب ہے، اے بھی جہنم وچ لے جان والا ذریعہ ہے۔ اور دوسرا میرے پیغمبر تو اگے ودھن دی کوشش کرنا جنوں بدعت کیا جاندا ہے، جڑے کم اللہ دے نبی نے نہیں کیتے تو انہوں دین بنا کے کریں، انہوں بدعت کیا جاندا ہے، جڑے کم اللہ دے نبی نے نہیں کیتے تو انہوں اسلام بنا کے کریں، انہوں بدعت کیا جاندا ہے، جڑیاں عبادتاں اللہ دے نبی نے نہیں کیتیاں تو وہ عبادتاں کریں، انہوں بدعت کیا جاندا ہے۔ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر خطبے کے اندر ارشاد فرمایا کرتے سن، اما بعد فإن خیر الامور، اما بعد فإن خیر الحدی، فإن خیر
حدیث کتابullah و خیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم و شر الامور محدثاتها و کل محدثۃ بدعہ و کل بدعۃ ضلالہ. اللہ دے پیغمبر فرمایا کرتے سن او لوگو سن لو بدترین کام جڑے نے اور دین اسلام دے اندر نویں نویں کام ایجاد کرنے نے, نویاں نویاں باتاں دین اسلام دے اندر ایجاد کرنا ایک بدترین کام ہے. فرمایا اینو بدعت کہندے نے وکل محدثۃ بدعہ. ہر نواں کام جڑا دین وچ ایجاد کیتا جاندا ہے اینو بدعت کیا جاندا ہے. وکل بدعۃ ضلالہ, ہر بدعت گمراہی ہے. اور ایک روایت کے مطابق آپ نے فرمایا وکل ضلالۃ فی النار, ہر گمراہی انسان نو جہنم وچ لے جان والی ہے. حضرات جتھے میرے نبی دی سنت دی مخالفت کرنا جہنم وچ لے جان دا ذریعہ ہے, اوتھے ہی میرے نبی تو اگے ود کے اپنے کولوں بنا کے عبادتاں کرنا یہ بھی جہنم وچ لے جان دا ذریعہ ہے. اینو بدعت کیا جاندا ہے. اینو بولو کی کیا جاندا ہے؟ ایک ہے سنت, ایک ہے بدعت. سنت میرے نبی دا طریقہ, بدعت جیڑا میرے نبی دا طریقہ نہیں, میرے نبی دا قول نہیں, میرے نبی دا فرمان نہیں, میرے نبی دی سنت نہیں, میرے نبی دا عمل نہیں, میرے نبی دی تقریر نہیں. اے اپنے کولوں نو دین دا فتویٰ دے کے دین دا نام دے کے تے او دے تے عمل کر دے. اب دیکھو نا لوکاں نے اپنے کولوں کئی بدعتاں ایجاد کیتیاں نے. کوئی معراج دی رات نو 27 رجب نو راتاں نو قرآن پہ ختم کر دے, کوئی نوافل پہ پڑھ دے, کوئی معراج دے روزے پہ رکھ دے, کوئی شبان دی 15ویں تاریخ جڑی کل آن والی ہے اس تاریخ نو راتاں نو 100 نفل پہ پڑھ دے, کوئی جناب کئی 12 رکعتاں دی نماز پہ پڑھ دے, کوئی روزے پہ رکھ دے شبرات دے. وہ جتنے بھی کام نے اے بدعات نے. کیوں بدعات نے؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے 23 سال نبوت دی زندگی بسر کی دی ہے. 13 سال میرے نبی نے مکے دے اندر گزارے, 10 سال میرے نبی نے مدینے دے اندر گزارے. 23 سال نبوت دی زندگی دے اندر 23 وارا شعبان دا مہینہ آیا اور 23 وارا 15 شعبان آئی. نہ میرے پیغمبر نے اس 15 شعبان دی رات نو جنوں تسی شب برات دا نام دیندے ہو, نہ اس رات نو میرے نبی نے کوئی خاص نفل پڑھے نے, نہ میرے نبی نے اس رات نو ہزار رکعتاں والی نماز پڑھی ہے, نہ میرے نبی نے اس رات نو 100 نفل پڑھے نے, نہ میرے پیغمبر نے اس رات نو 12 رکعتاں خاص قرآن دیاں سورتاں دی تلاوت کر کے پڑھی ہے, نہ میرے پیغمبر نے 15ویں شعبان دا روزہ رکھے ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے شبرات نال خاص کر کے روزہ بھی نہیں رکھیا. میرے نبی نے شبرات دی اس رات نو جنوں تو شبرات کہنا ہے شب برات, اس رات نو خاص کر کے کوئی نماز نہیں پڑھی. 23 سال میرے نبی نے نبوت دی زندگی بسر کی تھی. ایک سال بھی میرے پیغمبر علیہ السلام نے شب برات دی رات نو نہیں منایا. میرے پیغمبر علیہ السلام فوت ہو گئے. حضرت ابو بکر صدیق دا دور خلافت آیا, 2 سال خلافت کی تھی. 2 دفعہ 15 شعبان دا دن رات دے دن آیا. حضرت ابو بکر نے اس رات نو خاص کر کے کوئی عبادت نہیں کی تھی, کوئی ایدہ خاص کر کے روزہ نہیں رکھیا. حضرت ابو بکر بھی فوت ہو گئے. حضرت عمر کا دور آ گیا. 10 سال حضرت عمر نے خلافت کی تھی. 10 دفعہ اے دن تے رات آیا. حضرت عمر نے کوئی اس رات نو منان دا اہتمام نہیں کیتا, کوئی ایدیاں عبادتاں دا اعلان نہیں فرمایا, کوئی ایدے روزے دا اہتمام نہیں کیتا. حضرت عمر بھی شہید ہو گئے. حضرت عثمان دا دور خلافت آ گیا. 12 سال حضرت عثمان نے خلافت کی تھی. 12 دفعہ رات دے دن آیا. حضرت عثمان نے ایک سال دے اندر بھی اس شعبان دی 15ویں رات نو نہ خاص کر کے نفل پڑھے نہ ہی خاص کر کے دا روزہ رکھے ہے. حضرت عثمان بھی شہید ہو گئے. حضرت علی دا دور خلافت آ گیا. 4.5 پونے 5 سال حضرت علی نے خلافت کی تھی. 4 دفعہ جناب دن تے رات آیا. حضرت علی نے بھی اس دن تے اس رات دی کوئی خاص عبادت
عبادت نہیں کی تھی اور نہ ہی خاص کر کے روزہ رکھے ہے. حضرت حسن دا دور خلافت آ گیا, 6 مہینے حضرت حسن رہے. حضرت حسین کئی سال بعد زندہ رہے. نہ حضرت حسن نے شب برات منائی, نہ حضرت حسین نے شب برات منائی. اور میرے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 20 سال خلافت کی تھی. حضرت علی رضی اللہ عنہ تو بعد 20 دفعہ دن آیا, نہ اس رات دیاں عبادتاں کی دیاں نے, نہ اس دن دا روزہ رکھے ہے. حضرت عبداللہ بن عمر جیسے بڑے بڑے متبع سنت صحابہ موجود سن. ایسے ایسے متبع سنت صحابہ ایک دفعہ جا رہے ہیں, رستے دے اندر ایک جگہ تے سواری تو اترے, اتر کے تھوڑا جا اگے جا کے پھر سواری تے بیٹھ گئے. شاگرد نے پوچھا حضرت جی تسی سواری تو اترے ہو, کام کوئی نہیں کیتا, پھر بیٹھ گئے ہو, اترن دا سبب کی ہے؟ فرماتے نے مینوں وجہ دے کوئی نہیں سی, ضرورت دے کوئی نہیں سی, میں تے اس واسطے اتریا آمنہ دے لال تے اترے سن. حضرت عبداللہ بن عمر جیسے متبع سنت صحابی بھی ساری عمر نہ شبان دی 15ویں رات دی عبادت کی دی ہے, نہ شبان دی 15ویں دا خاص کر کے روزہ رکھے ہے. اور 100 ہجری تک تقریباً صحابہ دا دور چل دے, 100 ہجری تک کسی ایک صحابی کو بھی صحیح سند دے نال نہ اس رات دی عبادت کرنا ثابت ہے, نہ 15ویں شبان دا روزہ رکھنا ثابت ہے. تو آج اے دین کیڑے کو لے کے آئے؟ کل محدثۃ بدعہ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ. ہر نواں کم بدعت ہے, ہر بدعت گمراہی ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو اس رات دی کوئی فضیلت صحیح حدیث نال ثابت نہیں ہے, اس دن دے روزے دی کوئی فضیلت صحیح حدیث نال ثابت نہیں ہے. تے بعد لوگ اور اشکال انہاں دے دلاں چ ہوئے گا, اسی تے قرآن دیاں آیتاں سن دے رہے ہاں کہ اس رات دی بڑی فضیلت ہے, ایدی اندر تے فیصلے ہوندے نے, جنہیں مرنا ہے, جنہیں جینا ہے, جنہیں پیدا ہونا ہے, جدی شادی ہونی ہے, جدے بچے ہونے نے, وہ دا رزق لکھیا جاندہ ہے, بچے لکھے جاندے نے, نکاح لکھیا جاندہ ہے, زندگی لکھی جاندی ہے, موت لکھی جاندی ہے. اسی تے ساری رات سجدے تاں پے رہنے ہاں کہ ساڈا سال دا جناب معاملہ چنگا لکھ دیتا جائے, ساری قسمت نصیب چنگا لکھ دیتا جائے. اے آ اے بھی بھلیکھا کڈ لے, اے جیڑی آیت پڑھ کے تینوں علماء تے نہیں کہنا چاہیے, مولوی لوگ تینوں سناندے نے اپنے حلوے مانڈے سیدھے کرنے واسطے. وہ آیت بھی سن لے, وہ آیت ہے سورہ دخان دی, آیت طالب علم کو بھی سماعت فرما لے. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین. اے سورہ دخان دیاں پہلیاں آیتاں دے ہونے دا ترجمہ سماعت فرما لو. انشاءاللہ اسی گمراہ ہو دو ہونے ہیں جدو سانو قرآن سمجھ نہیں آندا, جدو سانو قرآن دا پتہ نہیں ہوندا پھر اسی گمراہ ہو جانے ہیں. کہ جے قرآن دا پتہ ہوئے تے انشاءاللہ پھر گمراہی ہوندی نہیں دے ہوندی. آؤ قرآن سمجھو. اللہ فرماندے نے والکتاب المبین, قسم کتاب مبین دی. اللہ تو قسم کھا کے کی کہنا چاہنا ہے؟ فرمایا اے جڑا قرآن ہے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین. اساں اس قرآن نو برکت والی رات وچ نازل فرمایا ہے, اساں اس قرآن نو لیلہ مبارکہ دے اندر نازل فرمایا ہے. انا کنا منذرین, اسی ہوئی ڈران والے ہاں. اللہ کیڑی رات وچ اس قرآن نو
گئی کیڑی برکت والی رات فرمایا فیہا یفرق کل امر حکیم اس رات دے اندر جس رات دے اندر حکمت والے معاملے دے فیصلے کیتے جاندے نے جس رات دے اندر اے فیصلے کیتے جاندے نے اے دا رزق کنا سال دا اے دے ہاں اولاد کنی ہونی ہے اے دا نکاح ہونا ہے کہ نہیں ہونا ایدی زندگی کنی ہے انہیں مرنا کدوں ہے فرمایا سال بھر دے فیصلے حکمت والے معاملیاں دے فیصلے اس رات میں اسی کرنے ہیں جس رات میں اساں قرآن نو نازل فرمایا ہے اوہی برکت والی رات ہے اس رات دے بارے آندے نے کہ اے شبان دی 15ویں رات ہے کیڑی رات ہے شبان دی 15ویں شب برات ہے یہ اندر فیصلے ہوندے نے اچھا جی فیصلے ہوندے نے تو پھر کی کرنا چاہیے اس واسطے اس رات نو سونا نہیں چاہیے جیڑا سو گیا او دی قسمت ماری گئی کی کرنا چاہیے ساری رات عبادت کرنی چاہیے 100 نفل پڑھنے چاہیے نے ساڈے ایک عزیز سن ایک دفعہ انہوں نے ملاقات ہوئی تے مسئلہ چھڑ پیا تے میں دسیا کہ یہ تے ثابت ہی نہیں آندے نے پہلا دسنا دی میں تے ساری رات دے دے کے سجدے مار گیا 100 رکعتاں میں ساری رات پڑھ چھڑیاں نے تے تسی آندے پے ثابت ہی کوئی نہیں اور اس تو پہلا کہ تسی بھی دے دے کے سجدے فوت ہو جاؤ تے مگروں پتہ لگے کہ ایک سجدہ بھی قبول نہیں کیونکہ اس سجدے ہوتے محمد رسول اللہ دی مور کوئی نہیں لگی اللہ جزائے خیر دے لو توجہ فرمانا مسئلہ ذرا سمجھنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے قرآن اترے ہے اللہ دے نبی دے ود کے قرآن نو کوئی سمجھ سکدا سارے بولو جیتا ایمان ہے وہ تے بولو ہاں رب دے نبی تو ود کے کو قرآن نو سمجھ سکدے نہیں نہ سمجھ سکدا جے اس رات کو مراد شبان دی 15ویں ہوندی تے میرے نبی کسے شبان دی 15ویں نو خالی جان دیندے نہ جان دیندے تے میرے نبی صحابہ نو بھی سون دیندے نہ سون دیندے مسجد نبوی بھری ہوندی قیام ہو رہا ہوندا نمازاں پڑھیاں جا رہی ہوندیاں نوافل پڑھے جا رہے ہوندے روزے دا باقاعدہ اہتمام کیتا جا رہا ہوندا پر میرے پیغمبر کو کوئی بھی عمل ثابت نہیں دے آ میں دساں اے رات کیڑی رات ہے جیڑی تو شب برات بنائی پھرنا ہے جیڑی تو شبان دی 15ویں رات بنائی پھرنا ہے اللہ نے کی آکھی ہے اے او رات ہے جدی اندر قرآن نازل اساں کیتا اے او رات ہے جدی اندر قرآن اساں کی کیتا نازل فرمایا اللہ اسی تیرے کو نہیں پوچھ لینے ہاں تو قرآن کیڑی رات وچ نازل فرمایا ہے لوگ تے آندے نے اے شبان دی 15ویں رات ہے اللہ تو کیاں نے فرمایا میں تے اعلان کر دیتا ویکھو قرآن دی تفسیر پیا کر دے میں تے اعلان کر دیتا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان فرمایا رمضان دا مہینہ جس مہینے دے اندر اساں قرآن نو نازل فرمایا ہے رب کہندا کیڑا مہینہ گج کے بولو کیڑا مہینہ رمضان دا مہینہ اللہ مہینہ تے پتہ لگ گیا رمضان دے جدوں تو قرآن نازل فرمایا ربا اے بھی دس دے رات کیڑی ہے فرمایا انا انزلناہ فی لیلۃ پڑھ لو انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر فرمایا اساں قرآن نو لیلۃ القدر وچ نازل فرمایا ہے تے ہن لیلۃ القدر ایک جگہ رب فرماندا ہے رمضان میں جو اتاریا ہے دوسری جگہ فرماندا ہے اساں لیلۃ القدر وچ نازل فرمایا ہے پتہ لگا لیلۃ القدر رمضان وچ اوندی ہے اللہ اے لیلۃ القدر کیڑی ہے تے میرے پیغمبر علیہ
अलैहिस्सलाम फरमाते ने ओ लोगो मैनू रब ने दसिया सी लैलतुल कदर केड़ी है, पर मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने मैं तुहानू दसन वास्ते बाहर निकलिया, बाहर मैं दो बंदियां नू लड़दियां वेखिया, उन्हां दी लड़ाई दी वजह तो और रात मैनू भुला दी गई है, मेरे कोलों ओदा इलम उठा लिया गया है, मैनू पहला दसिया गया सी लैलतुल कदर केड़ी रात है, पर तुहाडी लड़ाई दी वजह तो तुहाडे झगड़े दी वजह तो ओदा इलम मेरे कोलों उठा लिया गया है। लिहाजा हुण लैलतुल कदर तुसी 5 रातां दे अंदर तलाश करो, रमजान दी 21वीं रात दे अंदर, रमजान दी 23वीं रात दे अंदर, रमजान दी 25वीं रात दे अंदर, रमजान दी 27वीं रात दे अंदर, रमजान दी 29वीं रात दे अंदर। फरमाया इन्हां 5 रातां चों एक रात लैलतुल कदर है, ओदे अंदर ही असां कुरान नाज़िल फरमाया और लैलतुल कदर ही और रात है जिसदे अंदर रब दे फरिश्ते नाज़िल हुंदे ने, लैलतुल कदर ही और रात है जिसदे अंदर रूहुल अमीन हजरत जिब्राइल अलैहिस्सलाम सलामती लेके नाज़िल हुंदे ने। सारी रात फजर तक अल्लाह दी तरफों सलामती उस रात विच उतरती रहिंदी है और उस रात दी इबादत 1000 महीने दी इबादत नालों अफजल है और ओही रात है फीहा युफरकु कुल्लु अमरिन हकीम। असी हिकमत वाले कम्मां दे फैसले भी उस रात लैलतुल कदर जी करया करने। पता लगा बरकत वाली रात ओही है जेड़ी लैलतुल कदर है, लैलतुल कदर ओही है जेड़ी बरकत वाली रात है। उसे रात कुरान उतरे है, उसे रात हिकमत वाले कम्मा दे फैसले हुंदे ने, उसे रात की इबादत 1000 महीने की इबादत नालों अफजल है। हाफिज इब्ने कसीर रहमतुल्लाहि अलैह ने यही तफसीर लिखी है, इमाम मुजाहिद रहमहुल्लाह ने यही तफसीर लिखी है, हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हु ने यही तफसीर की थी है, इमाम ज़हाक रहमहुल्लाह ने यही तफसीर की थी है, इमाम मालिक रहमहुल्लाह ने यही तफसीर की थी है कि इस लैलाए मुबारका बरकत वाली रात जिस रात में हिकमत वाले कम्मा दे फैसले हुंदे ने और रात शबान दी 15वीं नहीं है, ओ ते रमजान दी लैलतुल कदर है। शबान दी 15वीं मेरे पैगंबर ने इनू इबादत वाली रात करार दिता। एदी कोई फजीलत मेरे नबी को एक सही हदीस तो भी साबित नहीं। लिहाजा इस रात नू जेड़ा बंदा हुन राती पढ़े नफल के शबे बरात है, मेरे नबी ने नहीं पढ़े, तू पढ़ेगा तो की हो जाएगी? उची बोलो। मेरे नबी ने शबे बरात दा खास करके रोजा नहीं रखिया, तू रखेगा तो की हो जाएगा? बिदअत। ते मेरे नबी फरमाते ने कुल्लु मुहदसतिन बिदअत व कुल्लु बिदअतिन सलाला व कुल्लु सलालतिन फिन्नार। ओए हाँ, जेड़ा सुन्नत अमल है सुन्नत दिया छड़ दे बिदअतां नू। मैं ते इस जुमे दे अंदर भी आखिया सी, मैं कह लोग आंदे ने ओ देखो मौलवी सानू नफल पढ़न तो रोकदे ने, मौलवी सानू रोजा रखन तो रोकदे ने, आंदे ने नफल ना पढ़िया करो इस रात नू, आंदे ने रोजा ना रखो। ओए आ तेनू असी क्यों रोकने आ, ये भी समझ ले। तेनू नफल पढ़न दा चाह है ना, आ ना रोज तहज्जुद पढ़िया कर, 11 रकातां रोज पढ़िया कर, ये नफल नहीं मेरे नबी दी सुन्नत तो साबित ने पढ़िया कर। आना इशराक पढ़िया कर, ये नफल नहीं मेरे नबी तो साबित ने पढ़िया कर। आना चाशत पढ़िया कर, ये नफल नहीं मेरे नबी तो साबित ने पढ़िया कर। आना जनाब असर तो पहले 4 नफल पढ़िया कर, मेरे नबी तो साबित ने आना पढ़िया कर। मेरे पैगंबर ने मगरब तो पहले 2 नफल पढ़े ने, पढ़िया कर, क्योंकि मेरे नबी तो साबित ने पढ़िया कर। मेरे नबी ने फजर दियां 2 सुन्नतां पढ़ियां नफल ने, पढ़िया कर। मेरे नबी ने साबित, मेरे नबी तो साबित ने पढ़िया कर। जोर
دور دیاں پہلیاں تے پچھلیاں سنتا میرے پیغمبر علیہ السلام نے پڑھیاں نے. اے سنت تو ثابت نے پڑھیا کر. میرے پیغمبر علیہ السلام نے مغرب تو بعد والے تو سنتا پڑھیاں نے, اے نفل نے پڑھیا کر. میرے نبی نے عشاء تو بعد والی سنتا پڑھیاں نے, اے نفل نے پڑھیا کر. میرے پیغمبر راتی اٹھ کے تہجد پڑھتے سن, اے نفل نے پڑھیا کر. میرے پیغمبر علیہ السلام تو تحیۃ المسجد ثابت ہے, مسجد وچ آ کے 2 نفل پڑھنا ثابت ہے, پڑھیا کر. اور تینوں کون آندا نفل نہ پڑھ؟ اسی تے تینوں نفل پڑھن دی ترغیب دینے ہاں. اوے اسی تے انہاں لوکاں دی مخالفت کرنے ہاں جڑے آندے نے خالی فرض ہی کافی نے, سنتاں پڑھن دی لوڑ نہیں. اسی آنے ہاں جب تک تو نال سنتاں نہیں پڑھے گا میرے نبی دی سنت دے مطابق نماز مکمل نہیں ہوئے گی. اسی تے سنتاں پڑھن دی ترغیب دینے ہاں, اسی تے نفل پڑھن دی ترغیب دینے ہاں. تو آنا روزہ نہیں رکھن دیندے؟ ہاں میں تینوں دعوت دینا, شبان دا مہینہ چڑھیا ہے, 1 شبان تو شروع ہو جا, 15 شبان تک روزے رکھ. کون تینوں آندا ہے اسی تینوں روزے رکھن تو منع کرنے ہاں؟ شبان دی پہلی دا بھی روزہ رکھ, دوجی تیجی چوتھی دا بھی رکھ, 5ویں 6ویں 7ویں دا بھی رکھ, 8ویں 9ویں 10ویں دا بھی رکھ, 11ویں 12ویں 13ویں دا بھی رکھ. اوے سارے شبان دے پہلے 15 دنوں دے روزے رکھ. کیوں رکھ؟ کیونکہ آمینہ دے لال رکھ دے رہے نے. میرے نبی شبان دے اندر کثرت نال نفلی روزے رکھ دے رہے نے. آنا سنت عمل کر. تو کلا 15ویں شبان دا رکھنا چاہنے جیڑا میرے نبی نے خاص کر کے نہیں رکھیا. تو کلی اس رات دی عبادت کرنا چاہنے جیڑی میرے نبی نے خاص کر کے نہیں کی تھی. اسی تینوں سنت والے ہونا چاہنے ہاں, بدعت تو روکنا چاہنے ہاں. کیونکہ سنت جنت میں لے جاندی ہے, بدعت جہنم میں لے جاندی ہے. کیوں جی روزے رکھنے چاہیے نے کہ نہیں؟ آج کنی تاریخ ہے شبان دی پتہ جے؟ تسی نہیں مناندے شبرات؟ ہاں اللہ کرے نہ ہی مناندے ہو. آج 14ویں ہو گئی ہے نا, تے کل رات 15ویں ہے. کل رات نو سپیکر کھول جانے نے, جلسے بھی ہونے نے, تے پھر جناب قرآن بھی مکنے نے, نوافل بھی 100 پڑھے جانے نے, حلوے پکنے نے, کھیراں پکنیاں نے, کھانے پکنے نے, تے روحاں نے گھروں نے, تے گھر والیاں قبرستان ٹر جانے ہیں. روحاں نے کتھے آنے تے گھر والیاں قبرستان. کی فائدہ ہویا انہاں دی آن دا؟ میل تے پھر کوئی نہ ہویا. انہاں گلاں تو ہی پتہ لگتا ہے جہالت ہے. اے دین نہیں, اے اسلام نہیں. نہ روحاں آندیاں نے نہ کوئی آن دیندا, نہ آندیاں نے تے نہ کوئی. تو اللہ دے نظام نو کی سمجھے ہے؟ تیرا عقیدہ اونجدا ہی ہے نا. پیر صاحب نے ماری چھال تے روحاں والی تھیلی اسرائیل کو کھو کے ساریاں روحاں آزاد کر چھڑیاں. پتہ نہیں تو اسرائیل نو کی سمجھے ہے تے اللہ نو کی سمجھے ہے. ما قدر اللہ کا قدر ہی, وہ تو اللہ نو پہچانے ہی نہیں. سب جھوٹ ہے. نہ کوئی روحاں ہوندیاں نے اس رات نو, نہ قبرستان. سارا پنڈ کٹھا کر کے جانا میرے نبی تو ثابت ہے. نہ حلوے مانڈے پکانا, نہ کھانے پکانا اس رات نو میرے نبی تو ثابت ہے. نہ اس رات نو 100 نفل پڑھنا ثابت ہے. نہ اس دن دا روزہ رکھنا خاص کر کے اس دن دا میرے نبی تو ثابت شبرات دی نیت دے نال. تو یارو جیڑا عمل سنت تو ثابت نہیں, مینوں دسو اس عمل. اچھا ایک گل دسو, نماز کڈی بھی اعلیٰ کیوں نہ ہوئے, اگر اس نماز تے میرے نبی دی مہر نہیں لگی, مینوں دسو اس نماز دا مل پے گا؟ بولو یار. لوگ آندے نے یار ویکھو نماز پڑھن تو روک دے نے, اور ویکھو جی اے سانو قرآن پڑھن تو روک دے نے. اور مینوں دسو تسی جانور ذبح کر دے ہو, مثالاں تسی علماء کو سن دے رہندے ہو. میں تے صرف گل سمجھان واسطے تانوں بات سمجھان واسطے مثال دے رہا. اور جانور ذبح کر دے ہو اوتھے کی پڑھ دے ہو؟ سارے بولو بسم اللہ ہی, تے جے اوتھے یاسین پڑھنی شروع کر دے تے
اور دسو جانور ذبح ہو جائے گا؟ حلال ہوے گا؟ جائز ہوے گا؟ کیوں؟ قرآن ہی جب پڑھنے پیا وہ اس واسطے جائز نہیں کیونکہ یہ مور جناب محمد رسول اللہ دی نہیں لگی صلی اللہ علیہ وسلم. رب نے کیا کہ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. فرمایا لوگو تو آنے واسطے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی بہترین نمونہ جے. اگر اللہ نے ملاقات کرنا چاہتے ہو، اگر کل قیامت نو رب دی جنت جانا چاہتے ہو، رب نو ملنا چاہتے ہو، تے آؤ میرے پیغمبر دے تابعدار بن جاؤ، میرے پیغمبر دی سنت نو اپنا لو، میرے نبی دے طریقے نو اپنا لو، بدعتاں چھڑ دیو، میرے نبی دی مخالفت کرنا چھڑ دیو. میرے پیغمبر علیہ السلام دا فرمان ہے من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد. ایک اور حدیث ہے من عمل عملا لیس علیہ امرنا فہو رد. فرمایا جیڑا بندہ ایسا عمل کردا ہے جیڑا ساڈے طریقے دے مطابق نہیں، وہ عمل مردود ہے. سارے بولو عمل اچھی، بولو اچھی، وہ عمل مردود ہے. جیڑا بندہ کوئی نواں ایسا عمل کر دے جیڑا ساڈی سنت دے مطابق نہیں، جیڑا ساڈے دین دے اندر نہیں، جیڑا اسلام دے اندر نہیں، فرمایا وہ عمل رد مردود ہے. اور جیڑا بندہ میرے نبی دی نماز تو اگے بڑھ کے نماز پڑھ دے او دی وہ نماز مردود ہے. جیڑا میرے نبی دے روزے تو اگے بڑھ کے اپنے ولوں روزہ رکھ دے او دا روزہ مردود ہے. جیڑا پیغمبر علیہ السلام دے عمل تو اگے بڑھ کے اپنے کول اپنا کے عمل کردا ہے او دا عمل بولو مردود ہے. او دا عمل اللہ دے ہاں قبول ہو سکدا نہیں ہو سکدا. کیوں؟ میرے پیغمبر فرما گئے من عمل عملا لیس علیہ امرنا فہو رد. اگر آپ نے عمل قبول کروانا چاہنا ہے آنا میرے نبی دی سنت نو اپنا لے، میرے نبی دے طریقے نو اپنا لے. جیڑی نماز میرے نبی نے پڑھی ہے وہ پڑھیا کر، جیڑا روزہ میرے نبی نے رکھیا وہ رکھیا کر، جیڑے طریقے نال میرے نبی نے عبادت کی دی ہے اس طریقے نال عبادت کریا کر. یہ تو تم میرے نبی دی سنت نو اپنائے گا، یہ تو میرے نبی دے طریقے نو اپنائے گا، رب مول کی پائے گا. مول سن لے. فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اللہ فرماتے ہیں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو لوگو اگر اللہ دی محبت پانا چاہتے ہو، اگر رب دا پیار پانا چاہتے ہو، فتابعونی آؤ میرے تابعدار بن جاؤ، میرے فرما بردار بن جاؤ، میری سنت نو اپنان والے بن جاؤ، میرے طریقے نو اپنان والے بن جاؤ، میری حدیث تے عمل کرنے والے بن جاؤ، میرے طریقے تے چلن والے بن جاؤ. جدو تسی میری تابعداری کرو گے اللہ تو مول کی پائے گا. فرمایا یحببکم اللہ. سونیا جیڑا تیرا تابعدار بن جائے گا میں رب اودے نال محبت بھی کراں گا. ویغفر لکم ذنوبکم، میں اودے گناہاں تے معافی دا قلم بھی پھیر دے گا. رب مول پائے گا میرے نبی دی سنت تے چلن دا، میرے نبی دے طریقے تے چلن دا. اس واسطے بدعات تو بچ جاؤ، بدعات نہیں کرنی. اللہ مینوں تانوں محفوظ فرما لے. میں جڑی حدیث سنائی ہو 3 صحابہ والی، لوگ آندے نے جی نیت چنگی ہونی چاہیے. انہاں 3 صحابہ دی نیت چنگی ہے سی کہ نہیں؟ ایک نے آکھیا میں راتی سونا ہی نہیں کرنا، ساری رات قیام کرنا ہے، نیت ماڑی سی کہ چنگی. ایک نے آکھیا میں روزے چھڑنے ہی نہیں، مسلسل روزے رکھنے، نیت ماڑی سی کہ چنگی. ایک نے کہا میں نکاح کرنا ہی نہیں، نیت ماڑی سی کہ چنگی. چنگی نیت ہی سی نا. تو میرے نبی نے کیا کیا من راغب عن سنتی فلیس منی. جیڑا میری سنت تو منہ موڑے گا اور میرے طریقے تے
کیوں جی گل کو سمجھ آئی جی کہ نہیں؟ اللہ مینوں تانوں اے ہر رات دی عبادت تے روزے اپنے نبی دی سنت دے مطابق رکھن دی توفیق عطا فرمائے۔ آخر تک وضاحت کر دیاں، وقت نہیں وگرنہ میں تفصیل میں تھوڑی جی وضاحت کر دیندا۔ جتنیاں روایات شب برات دے حوالے نال پیش کیتیاں جاندیاں نے، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ تو اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تو ساریاں روایتاں کلہم ضعیف تے موضوع روایتاں نے، من گڑت روایتاں نے۔ کوئی ایک روایت بھی ایسی صحیح موجود نہیں جیڑی اس رات دی عبادت تے دلالت کر دی ہوئے کہ اس رات نو عبادت کرنی چاہیے تے اس دن دا روزہ رکھنا چاہیے۔ کوئی ایک روایت بھی اس مسئلے دے اندر صحیح سند نال ثابت نہیں۔ کچھ موضوع نے، من گڑت نے، کچھ حد درجہ ضعیف نے جنہاں نو محدثین نے قبول ہی نہیں کیتا۔ اس واسطے سنت تے عمل کرو، بدعت تے عمل نہیں کرنا۔ اللہ مینوں تانوں سنت تے عمل دی توفیق عطا فرمائے، بدعت کو محفوظ فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔